باری تعالیٰ دیں پھر اس کے بعد چند اشعار نبی مکرم امام اعظم آمینہ دلال جناب محمد الرسول اللہ سارے پیار کا پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت و شان کے حوالے میں پڑھ کے انشاءاللہ بات کروں گا توجہ کیجیے ہم تے باری تعالیٰ تو آواز کرا کر کہ جے مولا کریم من رنگ لائے نے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں باویں جنہ بھی طاقتور ہووے کوئی او دے حکم اگے کوئی کھنگدا نہیں تے غلے نال کرے نے گدام کدرے تے کدرے کھان نو آٹا ڈنگدا نہیں او یار رب جیسا سخی ہور کیڑا جڑا دئی جاندے کدی منگدا نہیں جڑا دئی جاندے کدی منگدا نہیں مشکلاں نو ٹالدا اے اللہ بادشاہ ڈگریاں نو سنبھالدا اے اللہ بادشاہ مشکلاں نو ٹالدا اے اللہ بادشاہ ڈگریاں نو سنبھالدا اے اللہ بادشاہ ڈگریاں نو سنبھالدا اے اللہ بادشاہ نبیاں ولیاں سارے آندا اے وہی فیصلہ نبیاں ولیاں سارے آندا اے وہی فیصلہ کیا عروج تے سنبھالدا اے اللہ بادشاہ عروج تے سنبھالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ مشکلاں نو ٹالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ پھر جنہ دا جہان تے بندا نہیں کوئی جنہ دا جہان تے بندا نہیں کوئی اونا نو بھی پالدا اے اللہ بادشاہ اونا نو بھی پالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ مشکلاں نو ٹالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھالدا اے اللہ بادشاہ